پیارے دوستو، اے اللہ سیندہ احسان ہے جیرے کریم خدا نے اتنی سردی دے وچ آپاں کو اپنے گھر وچ آوان دی توفیق نصیب کیتی ہے۔ نبی سونے دے رنجے ہوئے اے نہیں جو آپا آپو امدوں کریم دا کرم ہے، جن کو گھر آوان دے وے جن کو نہ آوان دے وے۔ حضرت جلال الدین رومی رحمت اللہ علیہ آپ دی مثال مشہور ہے۔ آپ ایک حکایت فرمیندن جو ایک سردار ہوئے ایک کندہ خدمتگار ہوئے، فرمائنے سفر ویندے کریں دن تے بانگ ملیے جائیں ویلے اذان سنیے نوکر سمجھ گئے جو سردار تا دولت دے نشے وچے اے تا نماز تے کہنا ویسے ہاتھ بات تیاد سنان جے اگر لحظہ موکل جو تا میں نماز پڑھی آواں وہاں کسی وانج صحیح نماز پڑھ صحیح لیکن بیٹھا نہ رہی جلدی آواں۔ ہون دیکھو نصیب جنگالی ہیں جو جیرا امیر سردار او پاروں روڑی تے کھڑے تے جیرا خدمتگار اللہ سیاں کھیمے دے گھر چاہ سویا کالینا وچھا پہنتے تھیں سجدے لے۔ فرمائنے نماز پڑھی اس نماز دا سلام ولیس نماز مک گئیے بلا خیال پس یار آیا تا ہوئے بیٹھا لحظہ سونے محمد دی ذات درو شریف نہ پڑھ گنا تے سونے نبی سے فرمائے جیری نماز دے بعد روح تھی وی جو سونے نبی دی ذات تے درود و سلام پڑھا فرمائنے مبارک کہیو تیری نماز قبول ہے۔ فرمائنے ہون او باروں کھڑے نماز پڑھتے لہذا تسبیح پڑھن پائے گے تے لوگ باہر نکلن پائے گئے تے ای کو کاوڑ لگی کھڑی ہے جو جیرے بعد چگن او باہر والائن اے اجن بیٹھے تھیا جائیں ویلے تسبیح درود دی مکات باہر آئے آدھے وقت کون تک باہر نہ مانڈیں دہا اے بے سارے جیرے بعد چگن او نکل گئن تو ہون پیام دی کون نہ مانڈیں دہا بھی مسکتے آدھے صحیح جیڑا تے کو اندر نہ مانڈیں دہا میں کو باہر نہ پیر پا مانڈیں دہا۔ یارو ایک کریم دے کرم ہوندن سردی تے گرمی تا ہوندی بنائی ہوئی ہے لیکن اللہ سہی تا عظمیں دے جو دیکھا اگے پیچھے تا دلیر بنویں دے ان پانی ٹھریا کھڑے ہوائی گھلی کھڑیے جھوڑی بنیا کھڑے سردی اس دیکھا جو ہون ویندے جمعہ پڑھانیا کائنا ویندے واز سنانیا کائنا لیکن مسلمانوں اللہ دا کرم ہے اللہ سہی آپاں کو گھر چاوان دی توفیق بخشیے۔